تان و تشنیع کرن دی اجازت اہل سنت وچ نہیں۔ اگر کوئی سنی بن کے کسی بھی صحابی نو اپنی تنقید دا نشانہ بنائے گا، تمام ائمہ دا متفقن علیہ فتوی ہے کہ وہ بندہ فوراً دارِ از اہل سنت تو خارج ہو جائے۔ اس دے پیچھے امام الانبیاء دا فرمان ہے، حضور نے فرمایا اکرموا اصحابی، میرے صحابہ دی عزت کرو۔ کیوں کرو؟ فَإِنَّهُمْ خِيَارُكُمْ، کیونکہ وہ تواڈے نالوں بہتر ہے۔ اس آنکھ تو صدقے جاواں جس آنکھ نے ایمان دی حالت چہرہ ودھا تکیا ہو۔ امام الانبیاء نے فرمایا اصحابک النجوم فَبِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ اهْتَدَيْتُمْ، فرمایا میرے صحابہ آسمان ہدایت دے ستاریاں دی مانے دن، اہتدیتم کسے ایک دی بھی پیروی کرو گے ہدایت پا جاؤ گے۔ تو پتہ چلیا سانو صحابہ کرام تے تان و تشنیع یا تنقید کرن دی اجازت نہیں، بلکہ انہاں دی اتباع تے پیروی کرن دا حکم ہے۔ اے موضوع عصر حاضر دی اہم ضرورت ہے۔ اہل سنت دا لبادہ اوڑھ کے اس وقت تقریباً پیر حضرات گمراہ ہو چکے ہیں، جنہاں دے باپ دیاں قبراں دے اتے بیٹھن، قبر والے سنی سن، پچھلے تکبر چاہے وڈیائی چاہے آکڑ چاہے، انہاں اپنے والدین دا رستہ چھوڑ دیتا۔ محض دنیاوی لالچ نے انہوں نے اس حد تک پہنچایا ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ عالم اسلام دے اندر ایک عظیم نام ہے، اس وقت دا گدی نشین بے ایمان تے مرتد ہو چکے ہیں۔ داتا دربار دا خطیب رمضان سیالوی، میں او دا نام رمضان دجالوی رکھیا ہے، وہ بھی ایران دا چندہ خور تے نمک خار بن چکے ہیں۔ بڑے بڑے اپنے آپنو پیر تے آستانیاں دے مالک شیعہ دے رستے تے چلے کھڑن، اور انہاں دا سب تو بنیادی نقطہ جڑا ہے وہ شروع جتھوں ہوندا ہے وہ سیدنا امیر معاویہ اتے تنقید کرن تو ہوندا ہے۔ سب تو زیادہ مظلوم صحابی حضرت امیر معاویہ، جڑا اس وقت دے جاہل پیران دے تان و تشنیع دا نشانہ ہے۔ حالانکہ امیر معاویہ صحابی رسول بھی ہے، کاتب وحی بھی ہے، قرآن اتردہ سی تے لکھن والا امیر معاویہ ہوندا سی، پھر نبی دا سالہ بھی ہے، خال المومنین آکھیا جاندا ہے۔ میں نو ایمان نال دس، سانو پتہ لگ جاوے گھر صحیح نہیں، اساں اتھے رشتے نہیں کردے تے جتھے کائنات دے وارث نے رشتے کیتے ہون، او زیادہ سمجھدار ہیں یا آج دے پیر؟ میں ہن انہاں دی زبان جواب دیون لگا، اے دے اتے ہو سکتا ہے کئی جمعے لگ جان، جنہ کا مواد میں کٹھا کر چکے ہیں، اور انشاءاللہ جتھے کل اساں ٹھوکاں گے پیر چھاڑ نہ دے وڈ کے بھی آ جاون پٹ نہیں سکتے علمی لحاظ نال۔ میں ہن پنجابی چ گل کرن لگا، وڈیاں دے معاملے وچ نکیاں نو بولن دی اجازت اے نقطہ سمجھ لو۔ ماں باپ دی آپس دے جھگڑے وچ اولاد نو اجازت نہیں کہ وہ ماں دی سیڑ لوے یا پیو دی، تے جے ہون ایک پاسے او کھلوون، یار بندے اگنا لانتی او کمینے او انہاں دے او وڈے نے، انہاں دا آپس دے جھگڑا تساں پارٹی کیوں بن دے ہو؟ جویں واڈیاں دے معاملے وچ
نکیاں نو بولن دی اجازت نہیں، ایویں صحابہ دے معاملے وچ سانو بولن دی اجازت ہے۔ میں دی گل ہن اللہ دے قرآن تو شروع کرن لگا۔ کائنات سب تو اچا رتبہ انساناں وچوں انبیاء دا ہے، رسولاں دا ہے۔ ہن جے دو نبیاں دا آپس وچ اختلاف ہوئے تے جس دے اتے ہن دو نبیاں دا آپس وچ اختلاف ہو جاوے آپا کسے نبی تے تنقید کر سکنے ہیں؟ قرآن نے واضح بیان کیتا ہے حضرت موسیٰ علیہ السلام تے ہارون دا واقعہ۔ سیدنا موسیٰ علیہ السلام جدو کوہ طور تے گئے تورات لین واسطے گئے، اپنے بڑے بھائی حضرت ہارون دے ذمہ لا گئے، میرے آمن تک قوم دا خیال رکھی، انہوں اللہ دے راہ تو ہٹن نہ دیوی۔ ہن قوم حضرت ہارون دے ذمہ لا گیا، آپ کوہ طور تے چلے گئے۔ جدو 40 دن تو بعد حضرت موسیٰ کلیم اللہ واپس آئے نے، سامری بے ایمان نے ایک بچڑا تیار کیتا دی، بچڑا تیار کر کے حضرت جبریل جڑے گھوڑے تے سوار ہوندے اس گھوڑے دے پیران دی مٹی اٹھا کے اس بچڑے دے منہ وچ پاوی۔ اللہ دا قرآن فرماندا ہے بچڑا بولن لگ پیا کہ دے گھوڑے دے پیران دی مٹی۔ سامری جادوگر نے نا جڑے گھوڑے دے اتے جبرائیل سوار ہو کے آئے سن ان دے پیران دی مٹی چاہیے۔ تو انہوں اجے سمجھ نہیں آئی سنی عقیدے دی۔ فرشتہ جس گھوڑے تے سوار ہوئے ان دے پیران نہ لگی مٹی زندگی بے جان نو دے چھڑ دی۔ اولیاء اللہ دا مقام کی اسی انہیں وہ مٹی جدو بچھڑے وچ پائی وہ بولن لگ گیا۔ ہن جناب جدو بولن لگ گیا سامری نو موقع مل گیا قوم نو گمراہ کرن دا۔ انہیں کی کم کیتا، انہیں آکھیا ہے تواڈا رب ہے، تواڈا معبود ہے، اینو سجدہ کرو، ویکھو بولدا بھی ہے، گلاں بھی کردا ہے، تواڈی گلاں دے جواب بھی دیندا پیا وے۔ قوم دی عقل تے پردہ پیا، انہاں جناب بچڑے نو پوجنا شروع کر دیتا۔ جدو بچڑے نو پوجن لگ گئے 40 دن تو بعد حضرت موسیٰ علیہ السلام واپس آ گئے۔ اے جلالی پیغمبر سن، جلالی میرے پاک نبی فرماندے نے میں معراج دی رات جدوں گیا وا میں ویکھیا ایک بندہ اللہ دے نال جھگڑا پیا کردا سی۔ میں جبرائیل نو پوچھیا رب نال جھگڑا کرن والا کون ہے؟ انہاں مینوں دسیا ہے اللہ دا نبی کلیم اللہ حضرت موسیٰ علیہ السلام۔ رب نال پیا جھگڑا کرنا کیونکہ اللہ نو پتہ سی نا جڑی طبیعت دا بنایا سی، بنایا تے رب ہی سی۔ رب جاندا سی میں دی طبیعت کیویں بنائی۔ ہن جدوں موسیٰ علیہ السلام واپس آئے نا تے آپ نے ویکھیا قوم گمراہ ہو گئی، غصہ اتنا آیا قرآن اٹھاؤ پورا واقعہ آپ نے بیان کیتا۔ حضرت ہارون دی داڑھی پھاڑ کھچی، دھریکنا شروع کر دی، مکے مارے، لتہ ماری کہ میں قوم تیرے ذمہ لا گیا سا کہ کیتے۔ حتیٰ کہ قرآن آدھا جڑی تختیاں لئی پھر دے سن تورات دیاں غصے نال چک کے زمین تے مار دی۔ ان ایمان نال دا صحیفہ ہوئے اللہ دا کلام ہوئے کوئی عام بندہ تھلے سٹے کافر ہو جا سی۔ ان اللہ دے کلیم سٹیاں رب قرآن اچ بیان کیتا۔ کوئی ہور بندہ نبی دی داڑھی والے ہاتھ چکرے کافر ہو جا سی۔ حضور علیہ السلام نے جب حدیبیہ دے مقام تے عروہ گل پیا کرتا سی، گل کردے کردے انج ہاتھ جی میں بندے دی عادت ہوندی ہاتھ سے انج حضور ال کرے نبی پاک دی ریش مبارک داڑھی شریف ال اے دا سکا بن جا حضور دے موڈے نہ کھڑا سی عروہ دا انہیں تلوار دی موٹھ دے ہاتھ تے ماری فرمایا جی ہون ہاتھ رسول اللہ آیا تو وڈیا واپس جاسی۔ خبردار بندہ بن کے بے گل کر، نیوی نظر رپا کے گل کر، رسول نال پہ گل کرنا ہے۔ ہون عام بندہ نبی دی ریش ال ہاتھ نہیں کر سکتا، لیکن موسیٰ علیہ السلام نے ہارون نبی ہے داڑھی پھڑی ہے گھسیٹے ہے مارے ہے تورات دی تختیاں زمین تے سٹ دیتی ہیں۔ ہن دوویں نبی ہیں دس کے دے اتے اعتراض کر سے
کہنے صحیح کیتا تے کہنے غلط کیتا، جے دے اتے بھی اعتراض کر سے بے ایمان تے کافر ہو جاسے، کیونکہ گل وڈیاں دی ہے، سانو بولن دی اجازت نہیں، گل وڈیاں دی ہے، سانو بولن دی، یہ دا مطلب ہے ان دو نبیاں دا آپس وچ رولا بڑھے، اساں کسے اتے بھی تنقید جے کیتی تے ایمان، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اللہ فرماندا ہے میں رسولاں وچ بعضاں نوں بعضاں تے فوقیت دتی، ہن ہارون نبی بھی ہے رسول بھی ہے، پھر دوسرا رتبہ ہے کہ حضرت موسیٰ تو وڈے بھی ہیں، بھائی ہیں، بڑے بھائی ہیں، ہن وڈا بھرا بھی ہوئے، نبی بھی ہوئے، رسول بھی ہوئے، تے پھر نبی او دی داڑھی بھی پھڑ کے کھچے، تورات دی تختیاں زمین تے سٹ دے وے، انہاں نوں گھسیٹے مارے کٹے، حضرت ہارون علیہ السلام کہندے رہے کہ میں قوم نوں روکدا رہا انہاں میری نہیں مننی، حضرت موسیٰ ایک نہیں سنی، اے کام کیتا ہے، ہن ایتھے رب قرآن وچ اس گل نوں واضح بیان کیتا ہے تے نالے ہی سانوں دس چھڈیا بھی تساں بولنا نہیں، تساں بولنا، حضرت یوسف دے بھراواں کی نہیں کیتا، بھرا نوں چوک کھوے سٹیا نے، باپ تو وکھرے کر چھڈیا ہے، تھپڑ مار دے رہے نبی نوں، لیکن سانو حکم ہے او دے بھراواں نوں برا، کیوں جدو موسیٰ علیہ السلام نے یوسف علیہ السلام معاف کر دیتا ہے، ساڈا حق کے ایسے چپ کر جائیے اتھے منہ کھولن دی اجازت لے، ایسے گل دا نا ادب ہے تے اے دا نا سنیت ہے، جتھے وڈیاں دی گل آ جاوے بولن دی اجازت ہونے دو مثالاں، تیسری بھی قرآن وچوں دینا، حضرت داؤد علیہ السلام بھی نبی، حضرت سلیمان علیہ السلام بھی نبی، داؤد باپ بیٹا سلیمان دونوں نبی رسول، دونوں دا آپس دے اندر اختلاف ہویا، ایک واقعہ دے اندر اللہ تعالیٰ نے فیصلہ سلیمان نبی دے حق وچ دتا، لیکن ہن رب دے سکدا ہے کیونکہ وہ ڈاڈا وے، سانو حکم نہیں حضرت داؤد دے علم تے اعتراض کریے یا انہاں دے فیصلے تے اعتراض کریے یا حضرت سلیمان نبی دے فیصلے تے اعتراض کریے، باپ بیٹا بھی ہیں نبی رسول بھی ہیں، دونوں دا آپس دے اندر اختلاف ہویا، اوے سجنا جی میں نبیاں دا آپس دے اندر اختلاف ہووے سانو بولن دی اجازت نہیں کیونکہ وہ وڈے نے، اسی طرح صحابہ دا آپس وچ اختلاف ہوئے سانو بولن دی اجازت نہیں کیونکہ ساری امت چو وڈے نے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت، وڈیاں دے رولے چ نکیاں نوں بولن دا حکم نہیں، ہن اگلی گل کرن لگا، آکھے جی حضرت امیر معاویہ بڑا بڑا اعتراض ہے، گالاں کڈاندے رہے حضرت علی ممبراں تے، اج کل دے جڑے ظاہر پیر خطیب کچی پکی پڑھی روٹی مولوی بیچارے تاریخ دیاں 4 کتاباں پڑھیاں بک بک شروع کر دیتی، میں اتھے قرآنی اصول دیون لگا، اللہ فرماندا ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، جدو تواڈے وچ اختلاف ہوئے، تنازع ہوئے، کوئی جھگڑا ہوئے، إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، تساں اللہ تے اللہ دے رسول ور رجوع کرنا ہے، جڑا فیصلہ اللہ تے اللہ دا رسول کر دے وے، فلا وربک لا یؤمنون حتی یحکمون، محبوب ہے ادو تک مومن نہیں ہو سکتے جدو تک ہر کام میں تینوں حاکم نہ مننے، سانو حکم ہے قرآن حدیث ول جاون دا، نہ کہ تاریخ ول، تاریخ لکھی ہے انساناں نے، انسان غلطی کر سکتا ہے، کوئی مورخ
ذاتی عداوت دی بنیاد تے کسے شخصیت دے خلاف لکھ سکتا ہے، اگر غلطی تو پا کے تے صرف اللہ وحدہ لا شریک دا قرآن ہے، یہ دے وچ کسے قسم دی غلطی، کوئی شک، کوئی شبہ نہیں۔ ہن حدیث جڑی ہے اس تو بعد نمبر ہے حدیث دا، تے حدیث دیاں محدثین 26 قسماں دسیاں، ہر حدیث تو عقیدہ نہیں بن سکتا۔ ضعیف حدیث فضائل اعمال اور فضائل شخصیت تے قبول ہے، لیکن ضعیف حدیث تو عقیدہ نہیں بن سکتا، نہ حرام حلال دا مسئلہ اخذ کیتا جا سکتا، یہ اصول ہے۔ حدیث بھی اگر ایسی آوے تو انہوں پرکھن دا حکم ہے۔ تیسری چیز ہے اجماع امت، جتھے محدثین، فقہا، متکلمین، تمام صوفیاء جس مسئلے تے اکٹھے ہو جاون اس نو آکھدن اجماع۔ ہن سن اصول کیے، اگر ایک مسئلے تے اجماع ہو جاوے، حدیث او دے خلاف آ جاوے، حدیث چھڈن دا حکم ہے، اجماع چھڈن دا حکم نہیں۔ انہاں اصولاں دا پتہ ہی نہیں لانتیاں۔ حدیث بھی اگر اجماع امت دے خلاف آوے تے فقہا متکلمین نے لکھیا حدیث چھڑ دیو۔ کیوں؟ جس مسئلے تے امت کٹھی ہو جاوے، میرے نبی فرمایا میری امت کدی گمراہی تے کٹھی ہو سکتی نہیں۔ حدیث ساز ہو سکتی ہے، حدیث دی سند تے بحث کیتی جا سکتی ہے، حدیث تے متن تے بحث کیتی جا سکتی ہے، لیکن اجماع امت تے بحث کرن دی اجازت نہیں۔ ایک کہ اجماع قطعی، ایک کہ اجماع سکوتی۔ اجماع قطعی دا منکر کافر ہے، اجماع سکوتی دا منکر اہل سنت تو خارج گمراہ بدترین دال مدل ہے، بدترین گمراہ آدمی۔ ہن اجماع ہے کہ صحابہ دی جدو گل آ جائے زبانہ، ہن کوئی پیر ہوئے، کوئی مولوی ہوئے، کوئی خطیب ہوئے، کوئی نعت خان ہوئے، کوئی نقیب ہوئے، وہ راہ جو وکھرا کڈے تے روا سہارا بناوے تاریخ دی من گھڑت روایات نو، تے میں پھر انہاں دی زبان وچ پہلا جواب دینا کہ جڑا تساں یاد دیو حضرت امیر معاویہ ممبراں تے حکم دتا سی حضرت علی تے نعوذ باللہ لعنت کرو، اس روایت دا راوی ابی مخنف لوط بن یحییٰ، جد بارے ساڈے اسماء الرجال دے امامہ نے لکھیا ہے، واضح اخباری، جھوٹا، دجال، قذاب، گلاں اڑدیاں کرن والا۔ ہن جے دے بارے انی جرا ہوئی پئی ہوے، اس ابے دی روایت نو دلیل بنا کے بھوک دے صحابہ نو او جویں دا کتا کوڑا راوی سی اوویں دی تسی پڑھن والے ہو۔ اچھا بولو، اے سند ہے۔ ہن اگلی جڑی بحث میں کرن لگا، امیر معاویہ دا دور سی 44 ہجری، 44 تو لے کے 56 60 57 58 تک رہا ہے، 60 چکے واقعہ کربلا ہو گیا، 61 60 61۔ جیڑا اس روایت دا راوی ہے او جمع سن 70 ہجری، کنی ہجری؟ ایک روایت ہے 70، ایک کچ ہے 120 ہجری جمع ہے۔ ہن امیر معاویہ دا دور دے جمن تو پہلے مک گیا، جمن تو پہلے مک گیا ہے۔ اے یا تا اینو ماں دے ڈھڈ وچ کسے دس چھڈیا ہے، گالاں نکلدیاں رہیاں، ایڈا قابل تے ہے سی نا بھی جمعیاں تو بعد وچ تے گل تو اپنے جمن تو پہلے دی پیا کرنا ہے، تو تے موقع دا گواہ ہی نہیں، تے جیڑا بندہ موقع دا گواہ نہ ہوئے کیس خارج ہو جاتا ہے۔ اچھا بولے، تھوڑا جا بولے، موقع دا گواہ بندہ نہ ہوئے کیس خارج ہو جاتا ہے۔ ہن پہلا تے میں بحث کیتی اے جس روایت تو تسا سہارا بناندے ہو اے سندن متنن جھوٹھی کذاب راوی دی گھڑی ہوئی ہے،
لہذا جڑی انج دی گھڑی ہوئی روایت ہوئے اس تو استدلال کرنا حرام ہے، انہوں دلیل بنایا جا سکدا نہیں۔ ہن اگلی گل کرن لگا، جے امیر معاویہ بس بر سبیل تنزل میں تمہاری مان لیتا ہوں، امیر معاویہ نے حضرت علی پر لعنت کروائی بر سبیل تنزل، میں مان لیتا ہوں، تے میں تانوں ہن مضبوط سند نال صحیح روایت مسلم شریف دے وچوں سناون لگا، سانو اساں یہ گلاں کدی نہ کر دے جے تساں منہ نہ پٹ دیتا، سانو تو اساں مجبور کیتا ہے، نہ تم صدمے ہمیں دیتے، نہ ہم فریاد یوں کرتے، نہ کھلتے راز سر بستہ، نہ یوں رسوائیاں ہوتی۔ ہن ایک پاسے حضور دا چاچا نا ہے حضرت عباس، میں پچھلے جمعے حدیث سنائی سی، حضور فرمایا عباس میرے باپ دی مانے دے، سنو ابھی ہی، ترمذی شریف دی، سکا چاچا ہے، صحابی بھی ہے، ان دو میں درجے، ایک پاسے حضرت علی ہے، حضرت عباس او دے بھی چاچے، حضرت علی دے بھی چاچے، یعنی چاچے بھتیجے دا آپس وچ اختلاف ہویا ہے، میں صحابہ تو کڈ کے گل اہل بیت وچ لے آیا، چاچا بھی آل رسول، مولا علی بھی آل رسول۔ امام الانبیاء نے فرمایا عباس گھر پہ جانا ہے، میرے آمن دا انتظار کریں۔ حضور آپ اپنے چاچے دے پیچھے تشریف لے گیا شریعہ، امام محمد بن حسین آجری رحمہ اللہ نے اس روایت نو نقل کیتا، ترمذی شریف دے اندر امام ترمذی نے نقل کیتا، امام الانبیاء چاچے عباس دے گھر چلے گئے، ایک یمنی رنگ دی چادر لئی حضرت عباس تے انہاں دی فیملی نو چادر تھلے لے لیا، لے کے دعا منگی، اللہم ہاؤلائی اہل بیتی و اطرتی، یا اللہ اے میری اہل بیت میری اطرت انہاں پاک فرما دے۔ راوی روایت دا راوی آکھدا وے جدو حضور دعا پہ منگدے سن، گھر دے اندر جتنے اٹاں روڑے وٹے سن، چوکاٹھاں دروازے ہر شے وچوں آمین دی آواز آ رہی سی، رسول دعا منگے پتھر بھی بول پیندے۔ ہن حضرت عباس دی شان سنائیے تانوں آل سنت دی کتب وچ، اور شیعہ دی کتاباں وچ بھی ہمیں لکھیا ہے۔ ہن انہاں دوواں چاچے بھتیجے دا اختلاف ہویا ہے، ایک پاسے رسول دا چاچا ہے، ایک پاسے رسول دا پتریر بھی ہے، داماد بھی ہے، مولا علی۔ آپس وچ اختلاف ہویا باغ فدق دے حوالے نال، حضرت عباس آکھدے سن متولی میں بنا، حضرت مولا علی آکھدے سن متولی میں بنا۔ ہن کوئی کافر بے ایمان اعتراض کر سکتا ہے جنہوں تسی شہنشاہ ولایت آکھدے ہو، او تے ایک باغ دے مگر چاچا بھتیجا آمنے سامنے ہوئے کھڑے، کیا جواب دے سو؟ آکھ نہیں سکتے۔ اساں تے آنے نا اے دنیا رن حیض پلیتی، ہرگز پاک نہ تھی وے ہو، جائیں فقیر گھر دنیا باہو لعنت استے جیوے ہو، باہو سلطان آکھیا سی۔ ہن جڑا ولی ہے او تے آدھا ہے دنیا دار نہیں ہونا چاہیے، تے باغ فدق ایک باغ ہے، سکا چاچا بھتیجا آمنے سامنے ہو گئے، سیدنا فاروق اعظم دا دور سی، دوویں چاچا بھتیجا جھگڑا کردے کردے حضرت عمر کو لا گئے، آ کے حضرت عباس نے کی فرمایا، مسلم دے لفظ پڑھن لگا، میں اگے آگیا سی نہ تم صدمے ہمیں دیتے، نہ ہم فریاد یوں کرتے، نہ کھلتے راز سر بستہ، نہ یوں رسوائیاں ہوتی۔ عزیزاً گرامی ان چاچے نے آ کے کیا کیا، حل لک فی عباس والی، قال نعم، فأذن لہما، فقال عباس یا امیر المؤمنین،
حضرت عباس مولا عمر نو کہن لگے، مولا عمر نو کہن لگے سبحان اللہ اے امیر المومنین ساڈے دوواں وچ فیصلہ کر۔ سبحان اللہ ہن جڑے لفظ حضرت علی دے بارے حضرت عباس نے بولن اقضی بینی وبین ذاب وبین ھذا الکاذب العاصم الغادر الخائن، لفظ سمجھ آئے؟ کہ حضرت عباس کینو کہہ رہے ہیں؟ منہ دے اتے کہہ رہے ہیں، حضرت عمر دے سامنے کہہ رہے ہیں۔ میں نو مجبوری نہ ہوندی تے میں ترجمہ نہ کردا۔ حضرت عباس کہن لگے امیر المومنین ھذا بینی میرے درمیان و بین الکاذب ایس جھوٹے دے درمیان، اشارہ مولا علی عاصم اس فاسق نو، غادر خائن، یہ چارے لفظ ایڈے سخت ہیں کہ اگر اسی آکھیے نا مولا علی نو بے ایمان ہو جائے، لیکن چاچا کہہ رہے ہیں روایت مسلم میں چاہی پئی سانو حکم نہیں کہ ایسا ایسیاں چیزاں نو سریعام بیان کریے، لیکن جاہل ایرانی چندہ خور لوکاں نے مجبور کیتا۔ ہن میں آکھنا ہوئے مسلم شریف دے وچ جڑے الفاظ ہیں بولن حضرت مولا علی نو سیدنا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے تو انا امیر معاویہ انج کرواؤندے رہے او سن کرواؤندے رہے، اے خود آکھ دے پے نے۔ ہن لا فتوی حضرت عباس تے کی لاویں گا؟ لا سکتے ہو؟ ہے ہمت؟ حضرت علی دے چاچے تے لا سکتے ہو فتوی؟ میرا خیال ہے جے لائیے تو مولا علی سوٹے نال مارے گا، کنجرو تو میرا چاچا ہے، تسی کون ہوندے ہو؟ تا کر کے حضرت عمر بن عبدالعزیز عادل بادشاہ گزرے، اس نے اس طرح حکومت کی تھی کہ اس بندے نے حضرت عمر دے دور دی یاد تازہ کر چھڈی سی۔ حضرت عمر بن عبدالعزیز دے دور چ بگیاڑ تے بکری ایک کنارے تے کھلو پانی پیتا ہے، بگیاڑ بکری نو بھی منہ نہیں سی ماردا انہاں دے دور وچ، تے جے دے دور وچ بگیاڑ بکری نو منہ نہیں سی ماردا بندے بندیاں نو کتھوں مار دے اس؟ اچھا بولو، تھوڑا جا بولے، تے جتھے بندے بندیاں نو منہ مارن نا سمجھ لویں اتے کنجر ہے، بولو اتے کنجراں دے کنجر ہیں، تاں کر کے تے ہیٹھاں کرتوت ہوئے پین۔ سیدنا فاروق اعظم دے دور وچ ایک بے گناہ قتل 10 سالہ دور وچ نہیں ہویا، کلی عورت ٹردی سی، ہزاراں میل سفر کر کے بیت اللہ جاندی سی، سونے نہ لدی ہوندی سی، کدی کسے میلی آنکھ بھی نہیں ویکھیا۔ ہن تے باہر قلعے تے بکری بنن دی واہ نہیں، اچھا بولو۔ تو حضرت عمر بن عبدالعزیز ایک دن ستے اٹھے تے اپنے دربار وچ کہن لگے میں خواب وچ حضرت علی تے امیر معاویہ نو ویکھیا، اچھا بولو سبحان اللہ، حضرت علی تے امیر معاویہ نو ویکھیا ہے۔ میں پوچھیا مولا علی نو سرکار کی بنی؟ انہاں فرمایا بھی اللہ میرے حق وچ فیصلہ دے دیتا ہے۔ تھوڑی دیر تو بعد کہ حضرت امیر معاویہ آ گئے، میں انہوں نے پوچھا تو سناؤ، انہاں فرمایا اللہ مینوں بخش دیتا ہے۔ بولو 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 بولو، اللہ مینوں گل سی وڈیاں دی، بولو۔ ہن کوئی خارجی اٹھے بے ایمان، انہاں حضرت علی تے اعتراض شروع کر دیا، حضرت علی نو کافر آکھیا خارجیاں، رافضی اٹھے انہاں نے حضرت امیر معاویہ تے تانو تشنیع کر دی۔ اعتدال
قرآن و حدیث کے مطابق مذہب اہل سنت نے اپنایا. اساں کی فیصلہ کیتا؟ ساڈے اکابرین نے فرمایا کہ حضرت امیر معاویہ صحابی رسول کاتب وحی، انہاں دی تعظیم فرض، انہاں دا ادب فرض، انہاں دا ذکر اچھے الفاظ نہ کرنا فرض، کوئی برا لفظ انہاں نو بولنا حرام. اہل سنت تو خارج ہون دی علامت. تے حق کیڑے پاسے سی؟ مولا علی پاسے. بولو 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 سبحان اللہ. حق کیڑے پاسے سی؟ مولا علی والے پاسے. اگر تانوں کو بندہ پوچھے امیر معاویہ تے مولا علی دے ماں بہن جڑا تنازع ہویا ہے، اختلاف ہویا ہے، اے دے وچ حق کیڑے پاسے؟ آنکھ علی والے پاسے. تے امیر معاویہ آنکھو بھی ساڈے سر دا تاج ہے کیونکہ محمد دا غلام ہے. حق سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت. سبحان اللہ. ایک ہوندہ ہے تحقیقی جواب، ایک ہوندہ ہے الزامی. پہلے تحقیقی دیتا ہے، ہون الزامی دیتا ہے. ہون جیڑا حضرت عباس دے بارے فتوہ رافضی لاؤن گے نہیں، کدی نہیں لاؤن گے. کیونکہ جیڑا نور اللہ شوستری ہے نا شیعہ دا، وہ دی مجالس المومنین میرے کل پئی ہے. وعدہ صرف 12 بندے مسلمان سن جنہاں میں صرف حضرت عباس دا بھی نہ لیا، عبداللہ ابن عباس دا بھی نہ لیا. یعنی حضرت عباس شیعہ دے نزدیک بھی معتبر شخصیت ہے. اچھا بولو. میں نے ایک کہا کہ امام حسین کربلا پہ جاندے سن تے صحابہ نال کیوں نہیں گئے؟ میں کہ صحابہ دا جواب تو بعد دے سا، پہلے اے دس میں محمد بن حنفیہ سکا بھرا او نال کیوں نہیں گیا؟ اچھا بولو. کیوں جی؟ محمد بن حنفیہ سکا بھرا ہے مولا علی دا، حضرت امام حسین دا. حنفیہ قبیلے دی بی بی صاحبہ سی خولہ، انہاں دے نال حضرت علی دا نکاح ہویا سی. لونڈی پاک سن پہلے بعد نکاح ہو گیا. انہاں وچوں اللہ نے جڑا بیٹا دیتا او دا نام آپ نے رکھیا محمد. بن حنفیہ قبیلے نانکیاں والے پاسے جاندے نے، یہ حنفیہ قبیلے دے مائی دے بیٹے نے، جن دے بارے تواڈے عام مشہور امام حنیف. او امام حنیف نہیں ہے، انہاں دا نام ہے محمد بن حنفیہ. ایک دن ایک جنگ وچ لڑدے سن پہ، نور اللہ شوستری آکھدا ہے اینی دلیری نال پہ لڑدے سن، مولا علی دوروں کھلو کے فرمایا شیر دا پتر شیر ہی ہوندا ہے. اچھا بولو. شیر دا پتر اے محمد بن حنفیہ نو حضرت علی نے فرمایا شیر دا پتر شیر ہی ہوندا ہے. یعنی حضرت علی نو بھی اس پتر تے مان سی. تے ایک دن حضرت محمد بن حنفیہ نو کسے آکھیا بھی مولا علی جنگ وچ امام حسن تے حسین نو پیچھے رکھ لیندے تانوں اگاں کر دے، دی وجہ کی؟ تے محمد بن حنفیہ فرمایا بندے دی اکھ تے کوئی شے لڑے نا یا اکھ ال کوئی شے آوے بندہ ہاتھ نال دفاع کردا ہے. سبحان اللہ. اچھا بولو. آپ فرمایا حسن تے حسین علی دی اکھی ہیں، سبحان اللہ. میں علی دا ہاتھ ہاں. حق سبحان. بولو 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 بولو. میں علی دا حق ہاتھ ہاں تے ہمیشہ ہاتھ نال دفاع کیتا جاندا ہے، اکھاں نال دفاع نہیں ہوندے. ہن سونیا مینوں اے دس جے دے اُتے مولا علی نو اتنا مان سی او سکے بھرا دے نال کیوں نہیں گئے؟ اے دا مطلب ہے پتر چپ کر، بڑیاں دی گل ہے بولن دی اجازت نہیں. حق سبحان اللہ. سبحان. بڑیاں دی گل ہے بولن دی اجازت نہیں. مسئلہ سمجھ آ گیا کہ جتھے صحابہ دی گل ہوئے منہ بولو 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 نہ ماڑا نہیں آکھنا، کسے نو بھی ماڑا آکھنا نہیں. حضور نے فرمایا میرے صحابہ دے اختلاف ہدایت کی ہیں، ہدایت جنہاں دے اختلاف ہی ہدایت ہون، انہاں دے بارے اسی فیصلہ کرنا مینوں سمجھ نہیں ہوندی. بندیاں تو گھر دے فیصلے ہوندے نہیں، بہ جاندے نے صحابہ دے فیصلے کرن. ایک پیر ہے ادھر دا بگا جا رنگ ہے دا ہن چٹا ہے جی انگریز ہوندا ہے، سدرا چلی. ہاں سدرے وال
انور حسین گیلانی. اور میں کیا گیلانی تے نا نالو کٹا چا. حضور غوث پاک تے فرماندے میں بیٹھا ہوا معاویہ دی سواری ٹپے تے او دے پیراں چوں دھوڑ اڈے میرے تے پے جاوے میں غوث انہوں اپنی بخشش دا بہانہ سمجھاں گا. سبحان اللہ. تو اپنی نسبت حضرت غوث پاک ال کر کے تو کمینہ واضح حضرت امیر معاویہ نو کافر رکھدا ہے. ہن ایمان نال دسو سونیا پیری دے لبادے وچ پھیلاؤندا کی پیا ہے؟ شیعت. بولو کی پھیلاؤندا پیا ہے؟ تا کر کے دیوبندی نہیں اے پہلے آتے سن پیر پھڑنا جائز نہیں. ہن انہاں دے وچ پیر ہیں. میں اگلے دے جھانگ گیا تے اوتھے لکھیا کھلا عمر حیات نقش بندی. میں ہو کہ اے دیوبندی نقش بندی. او پھر بعد سوچیا تے غور کیتا بھی اے نہ کیا بھی اونج تے امام قابو نہیں ہوندی. اے ہین چونکہ پیراں والے پاسے جھکاؤ کر دے زیادہ تے موڑ اسے لبادے وچ آ جائیے. او نہ لبادہ اوڑیا تے ساڈیاں ککڑی پھڑ پھڑ لئی جاندے. اچھا بولو ساڈیاں ککڑی بولو تو صحیح. پیر صاحب جو مڑ کے چھڈیا ایتھے ساڈے کمالیے دا پیر ہے او آدا گستاخ صحابی دا جنازہ بھی جائز ہے تے انہاں دے نال نکاح کرنا بھی جائز ہے. میں کہا پیر جی بالکل معذرت دے نال بالکل جائز ہو سی پر گھروں ابتدا کر. اچھا بولو بولو اپنے گھروں ابتدا کر. گھروں دے تے مڑ مریداں نو آکھیں تینوں شرم نہیں آئی؟ تینوں کو گال کڈے تو آکھے میری توہین ہے. ہزاراں بابے فرید ہوون معاویہ دے پیراں دی خاک تو قربان کر چھوڑا. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. کیا بات ہے. کیا بات. لکھاں بابے فرید رنگے ولی ہوون نبی دے ادنا جے صحابی دے پیراں دی خاک دا مقابلہ نہیں کر سکدے. کیوں؟ انہاں نو ملیا فیض سینہ بسینہ تے نبی دے صحابہ نو فیض ملیا ڈائریکٹ محمد دی نظر تو. سبحان اللہ. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ تحقیق. نعرہ حیدری. علماء حق اہل سنت زندہ باد. صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی. گھر سے جب نکلتے تھے تو چہرہ والضحیٰ کی دید ہوتی تھی. بابے فرید دی بارگاہ وچ بہن والا نظام الدین بن جاندے. سبحان اللہ. اے فیض چلدا ہوئے سینہ بسینہ چلدا ہوئے. اس سلسلے وچ تینوں خواجہ سلیمان توسوی لبے گا. اس سلسلے وچ مہر علی شاہ لبے گا. اینی دور فیض آوے تے مہر علی بن کے اوپر جاوے. ہن او بندہ دا کر لا جنہاں دی تربیت خود کائنات دے وارث نے کیتی ہووے. جنہ آگ چن ٹٹدا بھی اکھاں نال ڈٹھا ہووے سورج مڑدا بھی اکھاں نال ڈٹھا ہووے انہاں دا مقام شان دا اندازہ کون کر سکدا ہے؟ شاگرد خراب ہووے استاد تے اعتراض ہوندا ہے. پتر خراب ہووے باپ تے اعتراض ہوندا ہے. مرید خراب ہووے پیر تے اعتراض ہوندا ہے. اگر صحابی تے اعتراض کرے گا او صحابی تے نہیں ڈائریکٹ مصطفیٰ تے اعتراض جاوے گا. ہر بندہ جنہاں دی تربیت تواڈے نبی کیتی سی او دنیا دار سن تے پچھلیاں کول کی ہو سی. تاں کر کے ساڈے بزرگاں لکھیا شیعہ نالوں عیسائی تے یہودی چنگے. لا نویں سن گل کیوں؟ انہاں آکھیا جس عیسائیاں نو پوچھو او آدن کائنات سب تو افضل ساڈے نبی عیسیٰ دے حواری ہیں. یہودیاں نو پوچھو آدن کائنات جو سب تو افضل ساڈے نبی موسیٰ دے صحابہ ہیں. انہاں نو پوچھو اے آدن کائنات جو سارے تو بدترین ساڈے نبی دے صحابی ہیں. تو موڑ ایمان نال دا انہاں نال یہودی عیسائی چنگے نہ ہوئے. تو سونےو جتھے وڈیاں دی گل آ جاوے بولو چھوٹیاں نو بولن دی اجازت ہے اوتے سر جھکا لینا. انشاءاللہ العزیز اے دا اگلا حصہ
آئمہ دے محدثین دی کتاباں دے حوالے نا سبحان اللہ وہ اگلے جمعے زندگی تے بیان کریں گے. دعا کرو اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے.